يوم ينفخ في الصور ونحشر المجرمين يومئذ زرقا يتخافتون بينهم إن لبثتم إلا عشرا. رو رو کے کیسن دنیا اندر، رو رو کیسن دنیا اندر، بیج ربا ایک باری، رو رو کیسن دنیا اندر، ربا بیج ایک واری. من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری. حکم ہو سی ہن دنیا اندر، موڑنا ہرگز جانا، وچ عذاب جہنم اندر، دائم برا ٹھکانا. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے. اے جڑی نا جڑ تو دسی دنوں تھوڑا جا پیچھے کر نام لوں جا پیچھے کر دے، کیونکہ جڑی آواز جڑی ہے نا تھوڑی خراب نہ ہو، او دے کے پھٹیاں رکھ دے ہوئے. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے. درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام المجاہدین امام القبلتین امام المعصومین امام الحرمین والقبلتین امام الثقلین امام الشیخین امام الحسن والحسین امامنا فی الدنیا و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے. حضرات محترم، صحیح مسلم دی روایت ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے وَالسَّاعَةُ كَهَاتَيْنِ، میرے صحابہ میرے نال قیامت اس طرح میں جس طرح اے دو انگلاں نے. یعنی میرے پیچھے نہ کوئی نبی آئے گا نہ کوئی رسول آئے گا، میرے تو بعد نبوت دا رسالت دا کم ختم ہے، مکمل ہے. میرے تو بعد اگر قائم ہوئے گی تو قیامت قائم ہوئے گی. میرے محترم بھائیوں، قیامت کے متعلق مینوں کوئی زیادہ دلیلاں دین کی ضرورت کوئی نہیں، کیونکہ ہر بچے نو اس بات کا علم ہے کہ کل قیامت کا دن ہوئے گا، نفسی کا عالم ہوئے گا. ہر انسان نو اپنی جان دے لالے پڑے ہوں گے. تو میں جڑا موضوع تواڈے سامنے اج بیان کرنا چاہنا کہ ایسے لوگ کہ جڑے اللہ دے کول نیکیاں لے کے جاندے نے، وہ بڑے خوش نصیب نے. اور ایک مومن ایک مسلمان واسطے اس
نالوں بڑی کوئی خوشی ہے ہی نہیں۔ اور اس بندے واسطے بڑی سوچن دی بات ہے، بڑے غور دی بات ہے کہ جیڑا اللہ دے کول جائے تے گناہاں نو لے کے جائے، اپنے جرائم نو لے کے جائے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دا وہ بندہ بڑا بے وقوف ہے کہ جیڑا گناہ کرتا رہتا ہے اور گناہ تو بعد توبہ نہیں کرتا، بلکہ آتا میرا اللہ بڑا غفور الرحیم ہے۔ آقا فرماتے نے، صحیح مسلم کی روایت ہے کہ مومن اور مسلمان کل قیامت کا دن ہوئے گا، ایک اکٹھے نہیں ہوں گے بلکہ جدا جدا ہوں گے۔ ایک مومن بندہ اور ایک جرائم پیشہ بندہ کہ جدا کم ہی گناہ کرنا اور جناب اس گناہ تے ڈٹے رہنا۔ اور اللہ تعالیٰ نے سورۃ القلم کے اندر یہ واضح کر دیتا ہے، فرمایا افنجعل المسلمین کالمجرمین، کہ مسلمانوں نے اسی مسلمانوں مجرماں دے طرح نہیں کریں گے، بلکہ جرائم پیشہ جڑے لوگ نے انہاں نو اسی وکھریا کر دیواں گے۔ اور سورۃ یاسین دے اندر اللہ فرماندے نے وَانْتَاذُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ أَلَمْ أَعْهَدْ إِلَيْكُمْ يَا بَنِي آدَمَ أَلَّا تَعْبُدُوا الشَّيْطَانَ إِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اسی کہاں گے اے مجرموں آج دا دن الگ ہو جاؤ۔ مجرم میرے باغی میرے سرکش الگ ہو جان۔ أَلَمْ أَعْهَدْ إِلَيْكُمْ يَا بَنِي آدَمَ، اے آدم دے بیٹے، کیا میں تمہیں دسیا نہیں سی کہ یہ شیطان دے مگر نہ لگیا جے، شیطان تہاڈا کھلا دشمن جے۔ میرے محترم بھائیو، جرم، میں اپنا موضوع شروع کرن تو پہلا جرم دے متعلق دس دیواں۔ جرم دا بنیادی معنی ہے کہ کسی چیز نو کٹ دینا، کسی چیز نو ہٹا کے اس چیز نو ننگا کر دینا۔ مثال دے طور پہ کوئی پینٹ والی دیوار ہے، وہ دے تو اگر پینٹ اتار دیتا جائے تو وہ دیوار ننگی ہو جاتی۔ اگر ایک گوشت ہڈی والا ہے، وہ دے تو گوشت اتار دیتا جائے تو ہڈی جڑی ہے وہ ننگی ہو جاتی۔ اسی طرح لفظ جرم جڑا ہے، جڑا مجرم انسان ہے، جڑا جرائم پیشہ بندہ ہے، وہ لوگاں دے حقاں نو کھا کے انہاں نو ننگا کر دیتا ہے اور انہاں دے جڑے حق نے وہ آپ اپنے گھراں دے اندر لے جاندا ہے۔ میرے محترم بھائیو، یہ جڑے جرائم پیشہ لوگ نے جویں دنیا دے اندر ذلیل و رسوا ہوندے نے، فرمایا کل جدو قیامت دا دن ہوئے گا تے اللہ انہاں نو ذلت دے نال اور رسوائی دے نال انہاں نو اٹھائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا غور کریا جے، میں جڑا موضوع بیان کرنا چاہنا ہاں وہ ہے جرائم پیشہ لوگاں دا انجام کی ہوئے گا، انہاں دی اللہ دے سامنے پیشی کیویں ہوئے گی۔ تو آئیے پہلی آیت پہ غور کیجئے، توجہ کیجئے۔ خالق کائنات دا قرآن کی بیان فرما رہا ہے۔ سورۃ طٰہٰ دے اندر اللہ فرماتے ہیں یوم ينفخ فی الصور ونحشر المجرمین یومئذ زرقا۔
تے نازل ہونے والا اللہ دا قرآن ہے۔ فرمایا جس دن سور پھونکا جائے گا، حضرت اسرافیل علیہ السلام اللہ حکم دیں گے کہ سور نو پھونک دیتا جائے۔ فرمایا سب تو پہلے جدوں پہلی دفعہ سور پھونکیا جائے گا، جننے بھی زندہ انسان نے سارے دے اُتے موت آ جائے گی۔ پھر دوسری دفعہ سور پھونکیا جائے گا، جننے بھی آدم دی اولاد دے فوت ہوئے نے انہاں سارے نو قبراں دے اندر اٹھا دیتا جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یتخافتون بینہم الا بستم الا عشرا، انہاں دیاں اکھاں جڑیاں نے نیلیاں پیلیاں ہون گیاں مجرماں دیاں۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دا قرآن گواہیاں دیندا ہے پیا، فرمایا اے آپس دے اندر گلاں کرن گے، آپس دے اندر مجرم لوگ تے ہولی ہولی ڈردیاں ڈردیاں گلاں کرن گے تے ایک دوجے نوں آکھن دے الا عشرا، انج لگدا ہے کہ جویں دنیا دے اندر اسی 10 کو دن ٹھہر کے آئے ہیں، حالانکہ 70 سال 100 سال 50 سال دی زندگی گزار کے گئے ہوں گے، لیکن ڈردیاں ڈردیاں ایک دوجے دے نال کرن دے آکھن دے لگدا ہے کہ جویں 10 کو دن ہی اسی دنیا دے تے ٹھہر کے آئے ہیں۔ میرے محترم بھائیو غور کر دے جانا، توجہ فرما دے جانا، مجرماں دیاں حالتاں کی ہون گیاں۔ پہلے نمبر تے فرمایا جڑے بندیاں نوں اللہ چہریاں دے بل گنگیاں کر کے بہریاں کر کے جناب جہنم دے اندر سٹن گے۔ پہلے نمبر تے میرے محترم بھائیو وہ لوگ نے جڑے دنیا دی اُتے رہ کے ہدایت نوں قدر دی نگاہ تے نہیں سن ویکھیا کردے۔ اے جناب مسجد دا امام ہے، کوئی عالم دین ہے، قرآن پڑھدا ہے، حدیث سناتا ہے اور جناب نبی پاک دے فرمان سناتا ہے، یہ کہندا پڑھ لواں گے نمازاں جدوں وقت آئے گا، پڑھ لواں گے جمعے، پڑھ لواں گے قرآن جدوں وقت آئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا بندہ جدوں ہوئے گا، اس بندے نوں مرن تو بعد اللہ جدوں اٹھان گے، فرمایا پہلے نمبر تے گونگا ہوئے گا، دوسرے نمبر تے بہرا ہوئے گا۔ اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، سورت اسراء دے اندر اللہ فرماتے ہیں وَمَن يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِ وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُمْ أَوْلِيَاءَ مِن دُونِهِ وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ عَلَى وُجُوهِهِمْ عُمْيًا وَبُكْمًا وَصُمًّا مَأْوَاهُمْ جَهَنَّمُ كُلَّمَا خبت زدناہم سعیرا۔ فرمایا اے جڑے لوگ جنہاں نوں اللہ ہدایت دے دے وے، جنہاں نوں اللہ تعالی ہدایت دین دا ارادہ کر لوے، انہاں نوں کوئی گمراہ نہیں کر سکدا، تے جنہاں نوں اللہ گمراہ کر دے وے انہاں نوں کوئی بھی ہدایت نہیں دے سکدا۔ اج میرے محترم بھائیو بڑے بڑے اللہ دے باغی ویکھو گے جناب پورا سال نماز نہیں پڑھتے، حتیٰ کہ میں ایسے بھی بندیاں نوں جاننا ہاں جڑے جناب عید دی نماز بھی نہیں پڑھیا کرتے۔ میرے محترم بھائیو اللہ دی ہدایت تو دور ہو گئے نے، اللہ دے فرمان تو دور ہو گئے نے، نبی پاک دے فرمان تو دور ہو گئے نے۔ فرمایا جنہاں نوں اللہ ہدایت دے دے وے انہاں نوں کوئی گمراہ نہیں کر سکدا، تے جنہاں نوں اللہ گمراہ کر دے وے انہاں نوں کوئی ہدایت نہیں دے سکدا۔ اور فرمایا اللہ تو علاوہ کل قیامت دا دن ہوئے گا، انہاں دا کوئی بھی مددگار نہیں ہوئے گا۔ اور فرمایا جدوں کل قیامت دا دن ہوئے گا انہاں نوں اندھے اور گونگے بہرے کر کے انہاں نوں جہنم دے اندر سٹ دتا جائے گا۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں نوں جدوں جہنم اندر سٹیا جائے گا اگ ٹھنڈی ہوئے گی، اگ جڑی ہے نارمل ہوئے گی۔ فرمایا اللہ فرماتے نے اسی اگ نو اور بڑھکا دیواں گے، یعنی کہ نہ ختم ہونے والی زندگی دے اندر انہاں نوں مبتلا کر دیواں گے، جہنم دے اندر جان گے تے اگ
انہاں واسطے ہوئے گا تے گونگے ہون گے تے بہرے ہون گے۔ دوجے نمبر تے میرے محترم بھائیو جرائم پیشہ لوگ جڑے نے جڑے کہ جناب اللہ تو دین تو دور ہو گئے نے، قرآن تو دور ہو گئے نے، نماز تو دور ہو گئے نے۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا اسی انہاں نو انیا کر کے اٹھاواں گے، نبینیا کر کے اٹھاواں گے۔ اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى۔ دوجے نمبر تے مجرم جڑا قرآن تو دور ہو گیا ہے، حدیث تو دور ہو گیا ہے، نماز تو دور ہو گیا ہے، اذکار تو دور ہو گیا ہے۔ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي جن نے ساڑھے ذکر تو منہ پھیر لیا ہے کل قیامت دا دن ہوئے گا، قبر دے اندروں اٹھے گا تے نبینا حالت اندر ہوئے گا تے اللہ دے کولوں سوال کرے گا اے میرے اللہ دنیا دے اوتے رہ کے میں ویکھن والا سا اج مینوں تو نبینا کر دیتا ہے۔ فرمایا اللہ فرماتے نے قال رب لما حشرتنی اعمی وقد كنت بصیرا قال كذلك اتتك آیاتک فنسیتها۔ او میرے بندے جویں دنیا دے اوتے رہ کے تو سانو بھول گیا ہے، جویں دنیا دے اوتے رہ کے تو ساڈے قرآن تو دور ہو گیا ہے، جویں دنیا دے اوتے رہ کے تو نماز تو دور ہو گیا ہے، جویں دنیا دے اوتے رہ کے تو ذکر تو دور ہو گیا ہے۔ اج قیامت دا دن ہے تے اساں وی تینوں بلا دیتا ہے۔ اے جناب اسی سمجھنا کیسی نمازاں تو دور آں، قرآن تو دور آں، اسی نماز تو قرآن تو جمعہ تو دور آں تے جناب سانو کچھ نہیں ہونا، سانو سزا نہیں ملنی۔ فرمایا اے جرائم پیشہ لوگ جڑے نے انہاں نو انہاں دا انجام اے ہوئے گا، انہاں نو قبر دے اندر اٹھایا جائے گا تے نبینیاں کر کے اٹھایا جائے گا۔ میرے محترم بھائیو تیسرے نمبر تے جرائم پیشہ لوگوں دے اندروں تیسرا بندہ ہووے جڑا کہ جناب اے دی عقل جڑی ہے ختم ہو جائے گی، اے دی مت وجی ہوئے گی، ڈگدا ٹنگدا ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بندہ ہووے کہ جڑا دنیا دے اوتے رہ کے سود کھاندا رہیا ہے۔ کی کھاندا رہیا؟ سود کھاندا رہیا، سود دیندا رہیا، سود لیندا رہیا۔ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مخبوط الحواس یہ بندہ ہوئے گا جویں چرسی نہیں آ جناب ادھر ڈگدا پیا ادھر ڈگدا پیا جناب انہوں ادھی عقل ختم ہو جاتی ہے۔ یہ بھی جڑا سود کھان والا بندہ ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سود دین والا، سود لین والا، سود کھان والا کل قیامت دا دن ہوئے گا ایدی عقل ختم ہو جائے گی، ایدی مت وجی ہوئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ڈگدا ٹنگدا ہوئے گا، ایدی مت وجی ہوئے گی۔ میرے محترم بھائیو اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا الذین یأکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس ذالک بأنہم قالوا انما البیع مثل الربا وأحل اللہ البیع وحرم الربا فمن جاءہ موعظۃ من ربہ فانتہى فلہ ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون۔ سورۃ البقرہ دے اندر اللہ فرماتے نے او لوگ جڑے سود کھاندے نے اس طرح ہون گے کہ جویں
شیطان نے انہاں نو چھو کے چھڈیا ہے. شیطان نے جویں انہاں نو مس کیتا ہے اے جناب جویں انہاں نو کوئی جن چمڑے نے. فرمایا انہاں دی عقل جڑی ہے یہ ختم ہو جائے گی, مت وجی ہوئے گی سود کھان والے بندے دی. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک جڑے نے انہاں دے واسطے اللہ نے تجارت نو حلال کیتا ہے. یہ سود کھان والا کہندا ہے تجارت جڑی ہے یہ سود جڑا ہے بھی تجارت ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَلَهُ مَا سَلَفَ وَأَمْرُهُ إِلَى اللَّهِ وَمَنْ عَادَ فَأُولَٰئِكَ أَصْحَابُ النَّارِ هُمْ فِيهَا خَالِدُونَ. فرمایا جس بندے دے کول نصیحت آ جائے, اگر پہلو سود کھاندا رہا ہے سود دیندا رہا ہے لیکن نصیحت آ گئی ہے, پتہ چل گیا ہے سود غلط ہے سود حرام ہے, فرمایا اگر چھڈ دے توبہ کر لوے تے پہلے گناہاں نو اللہ معاف کر دیندے نے. لیکن جڑا بندہ سنن تو بعد اے جناب سارا کچھ ویکھن تو بعد پھر سود کھاندا ہے, فرمایا ایو لوگ نے جڑے ہمیشہ اگ دے اندر رہن والے. اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے سود لین دین والا اللہ اور اللہ دے رسول دے نال جنگ لڑتا ہے, ایڈا بڑا گناہ ہے. اور فرمایا سود کھان والے سود دین والے تے سود لین والے انہاں دا ادنا جڑا گناہ ہے سود دا جڑا سب نالوں تھوڑا گناہ ہے, فرمایا وہ انجی ہے کہ جویں وہ اپنی سکی ماں دے نال منہ کالا کردا ہے. ایڈا بڑا گناہ ہے سود کھان والے سود لین والے تے دین والے. میرے محترم بھائیو دی مت کیوں وجی ہے سود کھان والے دی سود دین والے دی. میرے محترم بھائیو سود دین والا جڑا ہے انہیں غریباں نو قرضہ دتا ہے تے دنیا دے اوتے رہ کے انہیں لوکاں دی مت ماری. اب بڑے بندے جناب غریب بندے سوشل میڈیا دے اوتے ویکھیا کئی بندے خودکشی کر لیندے نے جی اسی قرضہ نہیں دے سکتے ساڈے اوتے سود ہی انہاں کو چڑھ گیا کہ ساڈے کول ہن واپس ہی نہیں ہوندا پیا. جس طرح اے دنیا دے اوتے رہ کے سود دین والا بندہ اے جناب لوکاں دا خون چوسدا رہیا ہے غریباں دا خون چوسدا رہیا ہے, فرمایا کل قیامت دا دن ہوئے گا اس بندے دی بھی اسی مت نو مار دیاں دے اس بندے دی عقل نو ختم کر دیواں گے. آئیے غور کرتے جائیے توجہ فرماتے جانا. چوتھے نمبر تے جرائم پیشہ لوگاں دے اندروں چوتھے نمبر تے بندہ کیڑا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسے بندے دی چہریاں دے اوتے تے کمر دے اوتے انہوں جناب اگ دے نال داغیا جائے گا نشان لگائے جان گے. میرے محترم بھائیو مالدار ہونا عیب والی گل نہیں, مالدار ہونا عیب والی گل نہیں. بڑے بڑے جناب مسلمانوں دے اندروں ایسے گزرے نے کہ جڑے اللہ نے جنہاں نوں بڑا مال دیتا ہے لیکن عیب والی گل اے وے اللہ نے مال دیتا ہے تے مال دے اوتے سب بن کے نہیں بیٹھ جانا, مال دے اوتے سب بن کے نہیں بیٹھ جانا جناب, دینی نہیں کسے نوں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ مال دے اوتے سب بن کے بیٹھ جاندا ہے کل قیامت دا دن ہوئے گا یہ اللہ دے سامنے دی پیشی کس طرح ہوئے گی. اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے سورۃ توبہ دے اندر اللہ فرماتے ہیں یوم یحما علیہا فی النار جہنم فتکوی بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون. فرمایا جس دن جہنم دے اندر دے مال نو تپایا جائے گا, تپان تو بعد انہاں دیاں پشانیاں نو اس مال دے نال داغیا جائے گا تے انہاں دی پیٹھ نو اس مال دے نال داغیا جائے گا, نشان لگائے جان گے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ آکھن گے اور ایدا مال جڑا جدے اوتے سب بن کے بیٹھا سی لوگاں دے اندر غریباں دے اندر خرچ نہیں سی کرتا, انہوں پھر آکھیا جائے گا چکھ مزہ
اس مال نو تو غریباں دے اندر اللہ دے راستے دے اندر نہیں سا دیندا تے اج اس مال دا تو مزہ چکھ لے سواد چکھ لے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح مسلم دی روایت آقا فرماتے نے جس بندے نو اللہ نے سونے دا چاندی دا مالک بنایا ہے اور وہ دا حقدار بنایا ہے آقا فرماتے نے یہ بندہ لوگاں دے اندر تقسیم نہیں کرتا اس چاندی دی سونے دی زکات نو نہیں کٹدا آقا فرماتے نے اے دے سونے تے چاندی نو ایدیاں سلاخاں بنا دتیاں جان گیاں ایدیاں سلائیاں بنا دتیاں جان گیاں تے انہاں نو گرم کر کے تے اے دے چہرے تے اے دی پیٹھ تے لگائیاں جان گی اج جناب پیسہ اللہ نے دیتا لیکن دین دے دل نہیں کرتا لیکن آقا فرماتے نے اے مالدار ویکھو میں اگے گل کیتی مالدار ہونا عیب نہیں عیب والی گل اے ہے کہ اللہ نے مال دیتا ہے سونا دیتا ہے چاندی دیتی ہے اے جناب اللہ نے پیسے دیتے نے خزانہ اللہ نے دیتا ہے اس خزانے نو او دی زکات کٹدا ہے او دا عشر کٹدا ہے او دا جناب صدقہ خیرات کردا ہے اے نہیں کہ سارا گھر ہی لوکاں نوں دے دے بلکہ زکات کٹے اپنا جناب ششمائی دی ششمائی عشر کٹے میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا جرائم پیشہ لوگاں دے اندروں 5ویں نمبر تے 5واں آدمی کیڑا ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس مجرم انج دے ہون گے جنہاں دے ہاتھ انہاں دیاں گردناں دے پیچھے بنے ہون گے آقا فرماتے نے اللہ دے سامنے انہاں نوں لیاندا جائے گا اے کون ہون گے جڑے اپنے اقتدار دا نجائز فائدہ اٹھاندے سن جڑے اپنے اقتدار دا نجائز آج جناب پنڈ دا چیئرمین بن گیا آپ پنڈ دی تے اندر زکات آئی ہے تے اپنے پتریاں نوں دیندا پیا اپنے جناب رشتہ داراں نوں زکات بندا پیا اے نہیں کہ چیئرمین پنڈ دا جڑا غریب ہے اونوں زکات دے اونوں جناب جڑا فنڈ ہے اونوں دے آقا فرماتے نے انہاں دے ہاتھ جڑے نے انج گردناں دے پیچھے بننے ہون گے اے او لوگ ہون گے جڑے دنیا دے تے رہ کے اپنے اقتدار دا نجائز فائدہ اٹھاندے ہون گے تے اس حدیث نو جناب اسی اپنی حکومت تے بھی لا دیے آج پتر بھی حکومت اندر دھی بھی حکومت اندر پتریاں بھی پوترے بھی جناب کوئی ایم پی ہے کوئی ایم این اے ہے کوئی وزیر اعظم ہے کوئی وزیر اعلیٰ ہے فرمایا انج دے بندے جڑے ہون گے جڑے اقتدار دا نجائز فائدہ اٹھاندے ہون گے کل قیامت دا دن ہوئے گا انہاں دے ہتھاں انہاں دے گردناں دے پیچھے بن دتا جائے گا اور آقا فرماتے نے یا تے پھر ایدی نیکی نو بچا لے گی یا پھر ایدا گناہ اینو ہلاک کر دے گا یا تے پھر کوئی نیکی ہے جدی ہوئی جڑی اینو بچا لے تے یا پھر ایدے جڑے گناہ نے جڑا اقتدار دے اندر آ کے ایدا نجائز فائدہ اٹھاندا رہیا اینو ہلاک کر دے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے محترم بھائیو جرائم پیشہ لوگ جرم کرن والے لوگاں دے اندر 6واں بندہ ہوئے جڑا عہد شکنی کرتا ہے وعدہ خلافی کرتا ہے جڑا وعدہ خلافی کرتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے جڑا بندہ وعدہ خلافی کرتا ہے وعدہ توڑتا ہے گل کر کے مکر جاتا ہے ایک مومن دا ایک مسلمان دا کردار جدا ہونا چاہیے گل کیتی ہے ہن جناب جان تے جا سکتی ہے لیکن گل تو بندہ پھر نہیں سکتا مومن بندہ وعدہ خلاف والا نہیں ہوتا وعدے نو توڑن والا نہیں ہویا کرتا میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے جڑے بندے وعدہ خلافی کرتے ہون گے عہد شکنی کرتے ہون گے کل قیامت دا دن ہوئے گا رب دے سامنے پیش ہون گے تے انہاں دی پیٹھ دے کول ایک جھنڈا لگا ہوئے گا انہاں دی جڑی قبر ہے نا قبر اے دے کول ایک جھنڈا لگا ہوئے گا تے پتہ لگدا ہوئے گا اے بندہ دنیا دے اوتے رہ کے وعدہ خلافیاں کردا سی اے جناب وعدے توڑدا سی وعدہ خلافیاں کردا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اے جڑا وعدہ توڑن والا بندہ ہوئے
یہ وعدہ توڑن والا بندہ ہے. دسیا جائے گا اعلان کر کے کیتا جائے اور جھنڈا جڑا وہ تے ایک ثبوت ہوئے گا سارے نوں پتہ لگدا ہوئے گا اے بھی دنیا دے رہ کے وعدہ خلافیاں کرن والا بندہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے کچھ مجرم ایسے ہوں گے جڑے اللہ دے سامنے پیش ہوں گے تے انہاں دے چہریاں دے اوتے گوشت نہیں ہوئے گا. انہاں دے چہرے اوتے ہڈیاں ہون گیاں گوشت نہیں ہوئے گا. پوچھا گیا اللہ دے نبی جی وہ کیڑے بندے نے؟ 7ویں نمبر تے میرے محترم بھائیو اے او بندہ ہے آقا فرماتے نے جڑے بغیر عذر تو منگدے نے. بغیر عذر تو جناب اڈے کٹے جناب ساڈے ورگے جناب انہاں دے پاویں 4 بن جان جناب سڑک اتے کھڑوتا ہے منگدا ہے پیا کسے جناب پوریاں فیملیاں منگن تے لا دتیاں نے. میں وزیر آباد تھانوں گل سنا جڑی گل حقیقت ہوئے کیونکہ کہانیاں اللہ دے حکم نال ساڈا شیوا نہیں ایک بندہ ہے اودہ انٹرویو بندہ لے رہا ہے تے وزیر آباد دی گل ہے تے او بندہ کار دے اندروں نکلیا ہے تے نکل کے تے منگن لگا تے اونے انٹرویو لیا اونے آکھیا 10 یار تو مطلب گڈی دے وچوں نکل کے منگن لگا. اونے آکھیا یار میرا نا پیر جڑا نا خراب سی یعنی کہ پیر تو میں ننگا ہاں تے میں جتھے بھی جاندا ہاں کوئی بندہ مینوں رکھدا ہی نہیں سی. اسلام دعوت دیتا ہے محنت دی جدوجہد کرن دی منگن دی دعوت اسلام نہیں دیتا. وہ بندہ آندا ہے کہ بھئی میں فیکٹری گیا میتھج گیا گل مختصر ہو کہندا مینوں کسے بھی قبول نہیں کیتا تے میں انج کرنا سویرے اٹھنا 5 گھنٹے میں منگنا وا تے میں انج کیتا ہے ایک پلاٹ جڑا میں چھت کے وہ جناب وہ دے 2 منزلی مکان بنا کے وہ کرائے دے چاڑ چھڑیا ایک پلاٹ میں اگوں لے لیا اور اس کے بعد اے میرے کو گڈی ہے تے میں جناب 5 گھنٹے ڈیوٹی کرنا تے اے میری کمائی ہے ہن کو رمضان ہونے والا ہے پھر میں لوکاں کولوں منگ کے پھر 2 منزلی دا مکان بنا لینا ہے. اے میرے محترم بھائیو ساڈا جنوں کوئی کام نہیں لگدا تے او منگنا شروع کر دیندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جڑا بغیر عذر تو لوگاں دے کولوں سوال کردا ہے لوگاں دے کولوں منگدا ہے کل قیامت دا دن ہوئے گا اے مجرم ایسا ہوئے گا اللہ دے سامنے پیش ہوئے گا تے دے چہرے دے اوتے گوشت نہیں ہوئے گا. ایڈی بھڑی حالت دے اندر اے رب دے سامنے پیش ہوئے گا. میرے محترم بھائیو غور کرتے جانا مختصر کرتا جاواں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے جڑا بندہ خیانت امانت دے اندر خیانت کرن والا ہے اس خیانت نو اپنے کندھیاں دے اوتے چکیا ہوئے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر امانت دے اندر خیانت کیتی سو وہ امانت واپس نہیں سو دیتی خیانت کر کے مر گیا اس حالت دے اندر کل قیامت دا دن ہوئے گا جڑی چیز دی خیانت کیتی سو اے دے کندھیاں دے اوتے ہوئے گی. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے میرے صحابہ امانت دے متعلق ڈر جاؤ ورنہ کل قیامت دا دن ہوئے گا کوئی بندہ اے نہ کہ اللہ دے نبی جی میرے موٹیاں دے اوتے اونٹے تے لوا دے وہ اللہ دے نبی جی میرے کندھیاں دے اوتے بکری ہے لوا دے وہ اللہ دے نبی جی میرے کندھیاں دے اوتے فلانی چیز لوا دے وہ. فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم بھی اس بندے دے کام نہیں آواں گا. فرمایا جڑا بندہ امانت دے اندر خیانت کردا میرے صحابہ ڈر جاؤ ورنہ کالوں اونٹ تواڈے کندھیاں دے اوتے تساں چکیا ہوئے اونٹ بولدا ہوئے اور تسی آکھو اللہ دے نبی جی آ اونٹ ساڈے موڈیاں دے اوتے لوا دیو میں محمد تواڈی مدد نہیں کراں گا. کوئی آکھے گا اللہ دے نبی جی گاں میں چکی ہے اپنے کندھیاں دے اوتے فرمایا میں مدد نہیں کراں گا. کوئی آکھے گا اللہ دے نبی جی میرے کندھیاں دے اوتے بکری ہے اللہ دے نبی جی اتار دے وہ اللہ دے کولوں سفارش کر دے وہ فرمایا میں تواڈے کام نہیں آواں گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میرے محترم بھائیو صحیح البخاری دی روایت ہے ایک بندہ ایک صحابی جڑا ہے یہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی بڑی خدمت کرن والا ہے اللہ دے نبی دے اگے پیچھے ہون والا ہے اللہ دے نبی دا سامان اٹھا کے نال چلن والا ہے. ہوندا کی ایک جنگ دے دوران فوت ہو گیا ہے فوت ہویا ہے لوگ ایدی
किस्से सुनाते ने पे। आका फरमाते ने मैं वेखना वा पिया अग दी चादर जिहड़ी इहदे उत्ते पा दित्ती गई है। सहाबी भी होए लेकिन कमी पेशी मेरे मोहतरम भाइयों, खयानत जिहड़ा माल अंदर खयानत कर लेंदा ओदी माफी नहीं। सही बुखारी दी रिवायत है, आका फरमाते ने इस बंदे नू मैं माले गनीमत दा निगरान बनाया सी, इन्ने माल तकसीम होण तो पहला चादर उठा ली सी ते तौबा करन तो पहला फौत हो गया है। अल्लाह ने उस चादर नू अग दी बना के इहदे उत्ते पा दिता है। ऐ भाई जी आ दुनिया दे अंदर ही रोले मका लो, किसी दी कोई शय चोरी कीती है तो कोल दुनिया दे अंदर ही माफी मांग लो, वरना क़यामत वाले दिन किसी भी तुम्हारी मदद नहीं जे करनी। मेरे मोहतरम भाइयों गौर करते जाना, एंड वालियां बातां नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जराइम पेशा लोगों के अंदरों कुछ लोग ऐसे होंगे जिन्हां दे एक साइड जेड़ी है फालज ज़दा होएगी। वो केड़े लोग होंगे जिन्ही एक तो ज्यादा यानी कि किसी दी दो बीवियां ने, तीन बीवियां ने, चार बीवियां ने। आका फरमाते ने ओ दुआ दे अंदर इंसाफ नहीं करता, उन्हां दुआ दे अंदर जनाब नहीं इंसाफ करता। आका फरमाते ने इंसाफ ना करन दी वजह तो कल क़यामत दा दिन होएगा, ऐसा बंदा अल्लाह दे सामने होएगा ते एदा जिस्म जिहड़ा है ओदा एक साइड फालज ज़दा होएगी। ये जिहड़ा बंदा जिहदियां दो बीवियां ने या तीन बीवियां ने ते उन्हां दे आपस अंदर इंसाफ नहीं करता, ये जनाब ओदा एक साइड फालज ज़दा होएगी। फिर देखो बीबियां ने ते निकाह उन्हां दे नाल होया हलाल ने, उन्हां दे नाल इंसाफ नहीं करता ते ये हालत होएगी। ते जेड़े बदबख्त खबीस लाइन ये जनाब विआह कीता किसी होर नाल ते यारियां किसी होर नाल लाइयां ने, ए जनाब पैसे किसी होर नूं खवांदा है पिया, दसो ओदी की हालत होएगी। ये बीबी जेड़ी है जेड़ी निकाह दे अंदर ओदे अंदर इंसाफ नहीं कर रहा, फरमाया एक साइड फालज ज़दा होएगी। ते उस बदबख्त इंसान दा की बनेगा कि जेड़ा अपनी जनाब बीवी होने के बावजूद किसी होर नाल जराने ला लेंदा है। मेरे मोहतरम भाइयों गौर करते जाना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमाते ने जेड़ा बंदा किसी दी जमीन दे उत्ते एक बलिष्ठ जमीन दे उत्ते भी कब्जा कर लेंदा है, आका फरमाते ने 7 जमीनां ओदे गल दे अंदर तोप बना के पा दित्तियां जाणगी। जेड़ा बंदा किसी दी जमीन दे उत्ते एक गिठ कब्जा कर लेंदा है, ओंदे जनाब किसी जिन्हां कोल ताकत है, जनाब जिन्हां दे कोल सलाम दा है, किसी दी MP MLA नाल, किसी दी जनाब DSP SHO दे नाल सलाम दा है, जनाब पूरे मकानां दे उत्ते कब्जा करके बैठे ने, किसी गरीब दी दुकान उत्ते कब्जा करके बैठे ने। फरमाया मन अज़लम मिनल अर्ज़ि शैयन तौक़हु मिन सब'i अर्ज़ीना। आका फरमाते ने जिसने जमीन दे मामले दे अंदर किसी उत्ते जुल्म कीता, कल क़यामत दा दिन होएगा 7 ज़मीनां दा तोप बना के इहदे गले दे अंदर पा दिता जाएगा। अती दा हक मारिया दे छड़ो, अपनी बहन दा हक मारिया दे छड़ो, अगर किसी दे हक उत्ते नजायज कब्जा करोगे फरमाया ए जनाब 7 ज़मीनां दा तोप बना के इहदे उत्ते इहदी जनाब गल दे अंदर पा दिता जाएगा। मां जी आयशा रज़ियल्लाहु ताला अन्हा ए जनाब विंदियां ने एक सहाबी हजरत अबू सलमा ये जमीन दे मामले दे अंदर किसी नाल बहस पे करदे ने ते मां जी आयशा रज़ियल्लाहु ताला अन्हा फरमादियां ने ए अबू सलमा तू सुनिया नहीं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आख्या सी मन अज़लमा कैदा शिबरा मिनल अर्ज़ि तुविकहु मिन सब'i अर्ज़ीना। जिस बंदे ने किसी दी एक बलिष्ठ जमीन दे बराबर भी जुल्म कीता, कल क़यामत दा दिन होएगा इहदे गले दे अंदर 7 ज़मीनां दा तोप बना के पा दिता जाएगा। मेरे मुहतरम भाइयों इसी तरह आका अलैहिस्सलाम ने फरमाया ऐसा बंदा कि जिहदे जिस्म दे उत्ते गंदक दा लिबास पाया जाएगा, ये मरण तो बाद उठ के रब दे सामने जान वाले मुजरम पेशा जेड़ा जराइम पेशा लोग जेड़े ने ये उन्हां दी हालतां ने। ये केड़ा बंदा होएगा जिहदे जिस्म दे
جیڑا بندہ یا جیڑی بی بی نوحہ کر دیا. دیکھو جی مصیبت آج کسی دی امی فوت ہو گئی ہے, کسی دا ابو فوت ہو گیا ہے, کسی دا کوئی عزیز فوت ہو گیا ہے, رونا اکھاں دے اندروں آنسو بہانا, یہ بھی کوئی ایک فطرتی عمل ہے. جیڑا بندہ یا جیڑی بی بی نوحہ کر دیا مر جائے, فوت ہو جائے, فرمایا کل قیامت دا دن ہوئے گا, انہوں اللہ تعالیٰ گندک دا لباس پہنان گے اور اس حالت اندر کے اللہ کے سامنے پیش ہوں گے. اور فرمایا کچھ لوگ ایسے ہوں گے کہ جڑے اللہ کے سامنے پیش ہوں گے تے انہاں دے گلیاں دے اندر اگ دی لگام پہنائی جائے گی. وہ کیڑے بندے ہوں گے کہ جنہاں نو اللہ نے علم دیتا ہے, جنہاں نو اللہ نے علم دیتا ہے اور اس علم نو چھپاندے نے. اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے بلغوا انی ولو آیا, تو اڑے کول اگر ایک ایت دا بھی علم ہے تو لوگاں نو دسو. لیکن اسی کیا نا اللہ یار فلانے چوری صاحب سامنے بیٹھے نے, میں جی یہ حدیث انہاں نو سنائی تو انہاں آکھنا ہے کاریگرا میرے تے حدیث لا دیتی, اے حدیث مینوں لگدی ہے بھئی, اے جناب قرآن دی آیت مینوں لگدی ہے بھئی. اور کئی اسی مولوی جڑے ہیں نا اسی چودھریاں تو ڈردے ہاں اس مسئلے نو دبا جانے ہاں. فرمایا ایسا بندہ کہ جنہوں اللہ نے علم دیتا اور علم نو دبا دیتا ہے, علم نو چھپا دیتا ہے, کل قیامت دا دن ہوئے گا اس مولوی دے گلے دے اندر اللہ اگ دی لگام پہنان گے. اور کچھ ایسے بندے ہوں گے جڑے رب دے سامنے پیش ہوں گے تے اپنے آپ نو ہلاک کر دے ہاں, اپنے آپ نو مار دے رب دے سامنے پیش ہوں گے. وہ کیڑے بندے نے میرے محترم بھائیو, جڑا کہ ساڈے اس پاکستان دے اندر کام بڑا عروج ہوتے ہوئے جڑا بندہ پریشان ہوندا ہے, جڑا بندہ دکھی ہوندا ہے, کوئی دانے والی گولی لے کے مر جاندا ہے, کوئی کرنٹ اپنے آپ نو لا کے مر جاندا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے جڑا بندہ خودکشی کر لیتا ہے قیامت والے دن رب دے سامنے جدوں پیش ہوئے گا, جڑی چیز دے نال اونے اپنے آپ نو ماریا ہے وہ چیز بار بچے کواڑے دے نال کسے اپنے آپ نو ماریا ہے, یا کسے جڑی چیز دے نال جس آلے دے نال اس نے اپنے آپ نو ماریا ہے تے او دے نال ماردا ماردی رب دے سامنے پیش ہوئے گا. اور جہنم دے اندر اللہ تعالیٰ جدوں اینو سٹ دین گے, اے جڑا خودکشی کرن والا بندہ ہے, آقا فرماتے نے اس آلے دے نال اس چیز دے نال ہی جہنم دے اندر اے اپنے آپ نو مارے گا, زندہ ہوئے گا, مارے گا, زندہ ہوئے گا. میرے محترم بھائیو, یہ سب وہ لوگ جڑے جرائم پیشہ لوگ جنہاں دیاں حالتاں اللہ دے سامنے اس طرح وہ پیش ہوں گے. اللہ کو دعا ہے اللہ پاک سانو نیکیاں کرن دی توفیق عطا فرمائے, اور اللہ تعالیٰ سانو قرآن تے حدیث تے عمل کرن دی توفیق عطا فرمائے.